اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ سنن ترمذی دی روایت ہے، آقا علیہ السلام نے پہلی سیڑھی تے قدم رکھیا آمین آکھیا، دوسری سیڑھی تے قدم رکھیا آمین آکھیا، تیسری سیڑھی تے قدم رکھیا تے جگاں دے پیر علیہ السلام آمین آندے نے۔ خطبہ ختم ہویا، صحابہ حیران ہوئے، پریشان ہوئے، آندے نے فدا کا ابی و امی یا رسول اللہ، سونیا محبوبہ اج تو پہلے تے تسی یہ عمل نہیں کیتا، اج تو پہلے کدی بھی تسی یہ نہیں آکھیا، اج پہلی سیڑھی تے قدم رکھیا آمین آکھیا، دوسری سیڑھی تے قدم رکھیا آمین آکھیا، تیسری سیڑھی تے قدم رکھیا آمین آکھیا۔ سونیا دی وجہ کی؟ آقا فرماندے نے میرے صحابہ دی جماعت، میں جدو پہلی سیڑھی تے قدم رکھیا تے جبریل امین آئے۔ کون آئے؟ جبریل امین آئے تے آکے آندے نے سونیا محبوبہ اے اللہ دے رسول جی، میں آپ نہیں آیا بلکہ مینوں رب نے بھیجے آئے۔ کنے؟ تے جبریل جدوں بھی آیا رب دے حکم دے نال آیا، آندا سونیا محبوبہ تیرے رب نے اے پیغام دیتا ہے کہ سونیا جی دی زندگی اندر رمضان دا مہینہ آ جائے تے او انسان رمضان دا روزہ نہیں رکھدا، رمضان دیاں خیر و برکات نو حاصل نہیں کردا، فرمایا او بندہ رب دے نزدیک لعنتی ہے۔ کیا کیا؟ بولو کیا کیا؟ ہن آپ پہ غور کر لو کہ ساڈے جو کون کون لعنت دا مستحق ہے۔ اللہ میری توبہ سما اللہ میری توبہ، دعا کر اللہ ساڈے دے تو لعنت نہ کری بلکہ اپنی رحمت دا نزول کر دے بھی۔ فرمایا سونیا جیڑا بندہ روزہ نہیں رکھدا تندرست بھی ہے، بیمار کوئی نہیں، سفر تے کوئی نہیں، تندرست ہے پھر روزہ نہیں رکھدا، فرمایا رب دے ہاں او لعنتی ہے، رسولاں دے ہاں لعنتی ہے، فرشتیاں دے ہاں لعنتی ہے، روئے زمین دے چپے چپے دی ہر ایک چیز جیڑی ہے، او حیوان ہون، او درندے ہون، او پرندے ہون، او نباتات ہوئے جمادات ہوئے، کوئی بھی ہے، فرمایا دنیا دی ہر چیزوں دیتے لعنت برساندی ہے۔ آقا فرماندے نے آمین، جبریل جے اے سارے دے نزدیک او لعنتی ہے تے میں محمد دے نزدیک بھی او، بولو او چند بولتے ہیں، باقی میرا خیال ہے بے روزگاری آئے نے، او لعنتی ہے۔ اور جیڑا روزہ نہیں رکھدا تندرست ہے صحت ہے پھر روزہ نہیں رکھتا۔ نمبر 2، آقا فرماندے نے دوسری سیڑھی تے قدم رکھیا تے آمین کہن دی وجہ ہے جبریل آکے آندے نے سونیا جن دی زندگی دے اندر او دے ماں باپ زندہ ہون یا دونوں وچوں ایک زندہ ہوئے تے جیڑا اپنے ماں باپ دی قدر نہیں کردا، ادب نہیں کردا، احترام نہیں کردا، انہاں دی خدمت نہیں کردا، رب دے ہاں او لعنتی ہے۔ ہر چیز دنیا دی او دیتے لعنتہ برسوندی ہے۔ دیکھو ذرا اپنے گریبان اندر، اور نوجوانوں اپنے گریبان اندر ذرا چانگ کے دیکھو کدھر ساڈے چ کوئی او بد نصیب تے نہیں بیٹھا، روزہ انہیں رکھیا سنت دے مطابق رکھے ہے لیکن ماں باپ دا گستاخ ہے، ماں باپ دا نافرمان ہے، ماں باپ دا او بے ادب ہے۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جن نے ماں باپ نو ستایا، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا لاکھ نمازہ پڑھے، لاکھ تہجدہ پڑھے، لاکھ صدقہ و خیرات کرے، لاکھ عمرے کرے اور لاکھ حج کرے، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او دی ایک نیکی بھی رب دے ہاں قابل قبول نہیں ہوندی۔ ایویں رب نے لعنتی نہیں آکھیا،
غور کرو اسی تے ماں باپ دے بے ادب ہاں، ماں باپ دے گستاخ ہاں۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اور جن نے ماں باپ نو ستایا خدا دی قسم ہے انہیں دنیا اتے کدی بھی سکھ پایا، اور گج کے بولو کدی بھی سکھ پایا، انہیں دنیا تے کدی سکھ نہیں جے پایا۔ آقا فرماندے نے میں تیسری سیڑھی تے قدم رکھیا آمین کہن دی وجہ، جبریل امین آندے نے سونیا محبوبہ جیدے سامنے تو اڈا نام نامی اسم گرامی محمد، سارے گج کے کہہ لو ماشاءاللہ، پھر کہہ لو صلی اللہ علیہ وسلم۔ فرمایا جی دے سامنے تو اڈا نام لے آ جائے تے جیڑا شخص تو اڈا نام سن کے درود نہیں پڑھدا او زمانے اندر لعنتی بندہ، او بھی لعنتی ہے جیڑا تو اڈے تے درود نہیں پڑھدا۔ تے درود کیڑا پڑھنا ہے؟ آقا دا نا سن کے کیڑا پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے ایک درود ہوئے فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ خدا دی قسم ہے نماز چ پڑھنا ہے، جے نماز چ نہیں پڑھدا تے بولو نماز ہوئے گی، اور گج کے بولو ہوئے گی۔ او پاویں نماز فجر ہوئے، نماز ظہر ہوئے، نماز عصر ہوئے، اور نماز مغرب ہوئے، نماز عشاء ہوئے، اور نماز جمعہ ہوئے، نماز عیدین ہوئے، نماز چاشت ہوئے، او میاں نماز جنازہ ہوئے، کوئی نماز بھی ہے اگر درود نہیں پڑھدا تے نماز، گج کے بولو نماز۔ اور اسی طرح سورت فاتحہ نہیں پڑھدا تے نماز، بولو نا سورت فاتحہ نہیں پڑھدا تے نماز۔ خدا دی قسمیں او جی میں درود نہیں پڑھن والے دی نماز نہیں ہوندی، اسی طرح سورت فاتحہ نہ پڑھن والے دی بھی نماز ہوندی، بولو ہوندی۔ اللہ سمجھ عطا فرمائے۔ میرے ویر میرے برادر، آقا فرماندے نے میں آمین آکھیا، کی آکھیا؟ آمین آکھیا ہے۔ پتہ ہے لگا جیڑا آقا دا نام سن کے درود نہیں پڑھدا او وی لعنتی ہے، بولو او وی لعنتی ہے۔ تے درود بھی او پڑھنے جیدے تے آمنہ دے لال دی مور لگی ہے، تے جیدے تے مور نہیں او درود، بولو او درود۔ او پاویں جنہ مرضی چنگا ہوئے درود، او پاویں لکھی ہزاری ہوئے، او پاویں درود تاج ہوئے، او پاویں درود ماہی ہوئے، او درود ہزارہ ہوئے، او درود پاکستانی ہوئے، او جدے تے آمنہ دے لال دی مور نہیں، رب کعبہ دی قسم ہے او درود نہیں۔ تے او دا پڑھن دا فائدہ، او گج کے بولو پڑھن دا فائدہ، او دا فائدہ کوئی نہیں۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اور کسے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے جو نام نبی دا سن کر، جو نام نبی دا سن کر نئی درود پجاوان دے،
ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے تے کی آندے نے او درود نہ پڑھن والے بد نصیبہ فرشتے کی آندے نے رب نہ بخشے جنت تینو رب نہ بخشے جنت تینو نہ تو رحمت پاوے جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے تے جیڑا پڑھ دا ہے او دے بارے کی آندے نے اوہ نام نبی دا سن گر مومن جو درود پجاون نام نبی دا سن گر مومن جو درود پجاون سن درود نورانی ملکا تے بہت خوشی وچ آون تے کی آندے نے اللہ بخشے جنت تینو اور درود پڑھن والیا محمد اللہ بخشے جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملکا تے وچ دربار الہی قرآن دے او پروانے ہو پتہ لگا او جیڑا بندہ کالہ السلام دا نام پاک سن کے درود نہیں پڑھ دا رب دے ہاں او وی لانتی ہے تے درود پڑھیا کر اللہ درود پڑھن دی توفیق نصیب فرمائے قرآن دے او پروانے ہو پتہ لگا او افطاری کروایا کرو افطاری کروان والے نو اللہ برابر دا اجر دین دینے او پمیں کوئی چیز بھی ہے تیرے کولے افطاری ضرور کروا دیا کر